میرے مرشد کریم خواجہ محمد شفیع لجپال آپ سرکار مجھے ویلے آپ سید امام علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ اپنے مرشد کریم کو اس شریعت دا ظاہری علم پڑھن گئے نے علم جدو پڑھن گئے نے آپ نے علم دی اندر ابتدا وچ برکت والی تے رحمت والی کتاب کریمہ شریف جس دے اندر انسان نو سدھا کرن والی گلاں ہوندیاں ہیں انسان نو رہن سہن دا ماحول معاشرے دا پتہ دسدیاں ہیں کریمہ شریف مرشد کریم دے سامنے میرے پیر فرماوندے نے میں اپنے پیر میرے دادا مرشد سید امام علی شاہ صاحب دے سامنے میرے خواجہ صاحب نے کریمہ شریف کھولی استاد نے پڑھائے پڑھ محمد شفیع کریمہ ببخشا برحال کریمہ ببخشا برحال کہ ہستم اسیر کمند ہوا یہ پہلا شیر کریمہ شریف دا پڑھائے اے میرے مولا کریمہ میرے حال تے کرم فرما دے کریمہ ببخشا برحال کہ ہستم اسیر کمند ہوا کہ میں ہے نوا دنیا دے ہرس تے لالچ دے جال دا قیدی میں دنیا دے جال دا ہرس دا قیدیاں مہربانی فرما میرے حال دے کریمہ کرم فرما دے میرے مرشد اپنی زبان مبارک کو فرما دے جدو سید امام علی شاہ نے کو شیر پڑھایا ہوئے میں پیچھے پڑھیا ہوئے شیر پڑھن تو بعد آپ نے کتاب بند کر دی کتاب بند کر کے فرما دے محمد شفیع اور اگر پڑھن دی لوڑ کوئی نہیں سارا علم آپ یاد رہے گا توجہ ہے سونیو جاؤ سارا جگ پھرو کوئی ماں دا لال دسے میرے حضرت صاحب کدھر مدرسے گئے ہوں کسے مولوی کو آپ نے درس نظامی پڑھیا ہوئے چشتی صاحب استاد فرماندے سن جدو مسئلہ اٹھتا سی کیسا پوچھنا حضور آئندہ کی جواب ہے آپ نے فوراً دس دینا چشتی صاحب نو مسئلے کنے دسے نے اے گلاں کنے سمجھائیاں نے وہ کون سی فقیر یہی علم لدنی والا فقیر سی جنوں مرشد کریم نے اکو شیر پڑھایا ہے اکو شیر پہلا بابا جی ایک شیر کریمہ شریف دا پتہ نہیں اس شیر دے وچ کی پڑھا چھڑے کہ کیا جام سن آپ فرماندے نے کلا شاگرد تے کلا استاد پھٹی دے آمنے سامنے میں ایک پاسے دوجے پاسے میرا پیر تے ایک پاسے میں کتاب لے کے بیٹھا پیر نے پڑھایا پڑھ محمد شفیع کریمہ ببخشا برحال ماں کہ ہستم اسیر کمند ہوا میں مگر پڑھے شیر ایک کوئی پڑھے تے آپ نے کتاب بند کر دی پیر ایڈے ایڈے تسبیح لا کے آندے نے اینے وظیفے کرنے نہیں میرے پیر نے اج تک آکھیا بھی جنی کو فرمایا 10 وارا کول شریف 10 وارا درود شریف جیڑا مرید ہوندا سی اگلا جا کسے نوں دسنا 10 وارا کلمہ شریف 10 وارا درود شریف ہر نماز تو بعد پڑھ لے پیر آندے نے اینیاں تسبیحاں فلانے ٹائم اینیاں تسبیحاں فلانٹا تاکہ پاگل ہویا پھر اینوں اور کسے کام دی پتہ نہ لگے جے پوچھا کہ تو کام کردا ہی کونی تیرے کو وظائف ہی کونی ہے اے وظائف ہے اور میں کہ واہ فقیرہ کیا نظر نال پلائی تے مرشد کریم کو انج جام پیتا ہی اللہ اکبر جل شانہ انج جام پیتا آپ نے فرمایا محمد شفیع جا ہون حضور اگے فرمایا اگے آپ ہی آ جائے گا
اکو شیر یار سوچن والی گل ہے تساں تے میں حیران ہو جاؤں گے ایک شیر دے اندر ہر چیز مرشد سید امام علی شاہ صاحب